الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا أول. الصلاة والسلام عليك يا آخر. الصلاة والسلام عليك يا حاشر. وعلى آلك وصحابك يا سيدي يا محمد رسول الله. مولانا صاحب دا کی نام ہے جناب؟ کی نام ہے جناب دا؟ خطیب اہل سنت مولانا قبلہ محمد نواز نقشبندی صاحب، دیگر علماء کرام، مہمانان گرامی، معززین علاقہ، سنی حنفی، سنی شافعی، سنی حنبلی، سنی مالکی، صحیح العقیدہ مسلمان بھائی، والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیۃ والصلاۃ بعد دعا ہے اللہ جل شانہ پاک اور مقدس بارگاہ کے اندر حق تعالی حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے. ناچین بیان کر کے جناب نے سماعت فرما کے سن سب نے اس دوتے عمل کرنے دی توفیق عطا فرمائے. دوستان گرامی، اج دی اس روحانی وجدانی پرکیف بازاوق محفل پاک دا اہتمام انسلام بھائی محمد منور صاحب، بھائی محمد عدیل صاحب دی محنت اور محبت دا نتیجہ ہے. دعا ہے صدقہ آقا نامدار صلی اللہ علیہ وسلم دا جس عظیم
سفر شریف تے ساڈے برادران بھائی منور صاحب اور انہاں دے رفقا دوست احباب حجاز مقدس دا مبارک سفر اللہ جل شانہ انہاں واسطے مبارک بنائے، خیر وافیت نال تشریف لے جان اور میرے مدنی دی بارگاہ چوں روحانیت نورانیت دا فیض لے کے چولیاں پر کے خیر وافیت نال واپسی تشریف لے آنا کو آمین۔ اللہ جل شانہ بھائی منور صاحب نو خاندان سمیت بھائیاں سمیت دوستان سمیت دنیا آخر دیاں بھلائیاں عطا فرمائے اور سن سب نو ایمان دی حالت نال مدنی دی بارگاہ دے اندر جانے دی توفیق عطا فرمائے۔ ناچی جناب دی بارگاہ جس موضوع تے لب کشائی دا ارادہ رکھنا اس موضوع دا نام سماعت فرماؤ، مسلمانوں کے 3 امام۔ تو ادھر ادھر کی نہ بات کر، تو ادھر ادھر کی نہ بات کر، مجھے یہ بتا قافلہ کیوں لٹا، مجھے رہزنوں سے غرض نہیں تیری رہبری کا سوال ہے۔ تو سیانے بزرگ دوست بیٹھے ہو، بزرگ لوگ بھی تشریف فرمان ہیں، نوجوان تندرست زینہ دے مالک بھی دوست تشریف فرمان ہیں، علماء بھی تشریف فرمان ہیں، سیانے جے بزرگ فرمان دے نے سمندران جو ریت ہوئے تو دریاواں وچ بھی ریت ہوندی، دریاواں وچ ریت ہوئے ناراں چ بھی ریت ہوندی، نارا دے اندر ریت ہوئے کھالیاں وچ بھی ریت ہوندی، کھالیاں وچ ریت ہوئے تو فصلاں وچ بھی ریت آ جاندی ہے۔ قوم تے ساڈی الٹ چل دی ہے نا کہ جیسی قوم ویسا بادشاہ نہیں۔ سنے نبی فرمایا الناس والا دین ملوکہم، فرمایا قوم بادشاہ دے دین تے ہوندی، بادشاہ غیرتمند ہون تھلے غوث پاک میرا ورگے ہوندے، بادشاہ بے حیا بد کردار ہون تے تھلے تانوں بزرگ نہیں لبن لگے۔ توجہ نہیں فرمائی نے۔ علامہ اقبال رضی اللہ تعالیٰ عنہ فرمایا جس دور میں لٹ جائے فقیروں کی کمائی اس دور کے سلطان سے کوئی بھول ہوئی ہے۔ تو میں موضوع کڑا لے کے بیٹھا، تسی تو عوام میں صدی کرنے پھرتے جو عوام کیوں نہیں صدی ہوندی؟ معاشرہ بہت مولوی صاحب ٹیڑا ہو گیا، بہت برا ہو گیا، بہت بھیانک نتائج حاصل ہو رہے ہیں۔ تو میں ناچیز جناب دی بارگاہ کے اندر یہ جس عملہ ناکام کوشش کرنے لگا ہوں کہ جناب اصل ذمہ دار لب جان کہ اس معاشرے دے بگاڑ دا سبب کون ہے۔ جب اصل سے پہنچ جائے گا انشاءاللہ تھلے تنقید نہیں کرنے لگا ہے۔ مسلمانوں کے 3 امام اور 3 وراثتاں یعنی حاکم وقت بادشاہ خلیفۃ الرسول پیر اور علماء ربانی، یہ 3 امام ہیں اور 3 امام کا حضور صلی اللہ علیہ وسلم تو فیض لین علیہ ہون تو معاشرہ سے دارہ ساکدہ ہے۔ توجہ نہیں فرمائی نے۔ اگر یہ وراثت مصطفیٰ دا حصہ انہا امامن نہ لبے تو پھر سمجھی معاشرہ بدتر تو بدتر ہو سکتا ہے، کدی معاشرہ سچا نہیں ہو سکتا۔ اور آج ناچیز جناب دی بارگاہ دے اندر اس موقع نو غنیمت جان دے ہویا اور منور صاحب اور عدیل صاحب دی محبت محنت کوشش نو 4 چینل لاؤں دے ہویا۔ جے تساں وقت دینا ہے تو انشاءاللہ العزیز اس پکا میل چونگ شریف دے علاقے وچ جناب نے اپنی نوعیت دا منفرد موضوع سننا ہے۔ زندگی تساں گلاں نہیں سنیاں ہونیاں جڑیاں نا چیز پیش کرنا لگا ہے۔ سانو نوٹ بخا ساڈا موڈ بنے او ملا ہور ہوندے نے، کوئی مرے نہ مرے 5.5 کھرے او ملا ہور نے۔ اللہ دے فضل علمہ مہر علی تاجدار گولڑا دے دردہ پانی پین والا سماعت فرمائیں گا جناب دے 14 طبق روشن ہو جان گے۔ ہن انہاں اماماں دی ذمہ داریاں کی نے پہلے اے سمجھنا پینا ہے۔ اساں
بکرے دا پہار اونٹ تے پائی بیٹھے ہیں تے اونٹ دا پہار اساں بکرے تے پائی پھرنے نا مراد چاہندا نہیں وہ چاہے کیویں ویکھ تے صحیح یہ پہار ہے کیندا توجہ نہیں فرمائی حاکم وقت دی ذمہ داری اکھ پاک دینا کن پاک دینا حواس سے خمسہ تے پابندی تے قید لاؤنی معاشرہ پاک دینا جان مال عزت اور دین مصطفیٰ کی حفاظت کرنا یہ حاکم وقت کا کام ہے توجہ ہے نا پیر اندھی کی ذمہ داری آج دے پیر تے نگاہ جیب تے نگاہ رکھنا نہیں یا بڑھی تے نگاہ رکھنا نہیں توجہ نہیں فرمائی نہیں بادشاہ ظاہر کا ماحول پاک صاف کرتا ہے پیر اندر دے ویڑے دیاں پلیتیاں پاک کرتا ہے توجہ نہیں فرمائی نہیں جن پیر بہو اپنی زبان جو بیان فرمان دینے جو تیرا ذوق ہوئے تھے فرمایا الف اللہ پڑھو پڑھا فل ہوئے تے نہ گیا ہی جاتا پردہ ہزار کتاباں پر طالب ہو زردار لکھ ہزاری ایک کتاب پر ظالم نفسی نہ مردہ باج فقیر ایک سو نہیں دے ماریا او ماریا او باج فقیر ایک سو نہیں دے ماریا یارا دیو چھوڑی اندر یا رسول اللہ اندر دا ویڑا پاک کرنا یہ مرشد کامل کا کام ہے میاں شیر ربانی جیسو کا توجہ ہے علماء دی ڈیوٹی کی علماء دی ذمہ داری کی ادھر دیکھو دوستو یہ اللہ کا قرآن ہے میرے ہاتھ میں اس کی الحمد کی الف سے لے کے والناس کی سین تک اس کی ذمہ داری اس دین مصطفیٰ دے وچ اگر کوئی اپنی طرفوں چیز پاؤں لگے یا دین مصطفیٰ وچ کوئی بندہ اپنے نفسانی خواہش کی پیروی کر دیا کچھ کڈن لگے علماء دی ڈیوٹی وہ اپنی قلم تے زبان نال بول پئے قوم کو آگاہ کر دیں چوکیدار علماء دا جنہیں مال دا چوکیدار تیری نکرہ کو آکے حق لاؤں دا جاگو اسی طرح علماء حقہ دا کم میں جب دین مصطفیٰ دے اندر کوئی گڑ مڈ کرن لگے دین مصطفیٰ دے وچ کوئی اپنی طرفوں چیز پاؤں لگے یا وچوں کچھ کڈن لگے یا شعار اسلام تے کوئی بک مارن لگے علماء اپنی زبان اور اپنی قلم کے ساتھ مصطفیٰ کے دین کی حفاظت کرتے ہیں یہی ان کا کام ہے جنہوں کلندر کے بال اپنی زبان جو بولتے ہیں جو تیرا ذوق ہوئے تھے تم یہ سمجھو گے تیرے یہ گلنا سمجھا سن انشاءاللہ آپ فرماندے نے پھر سیاست چھوڑ داخل ہی سارے دین میں ہو
پھر سیاست چھوڑ داخل ہی سارے دین میں ہو ملک دولت ہے فقط حفظ دین کا ایک ثمر فرمایا مولانا صاحبہ تو دین دے بیٹے نو پانی دے مالی دا کم پانی لاؤنا تو بھر بھر مشکا پاوے تے مالی دا کم پھل پھل لاؤنا لاوے یا نہ ہوں تسی اپنے ایمان میں جڑیاں گلاں کیتیاں نا قرآن حدیث دا نچوڑ کیتیاں نے بات سمجھ کے تمہید بنا کے سانو گل سنا رہے ہیں انہاں گلاں نو ریکارڈ بھی ہو رہی ہیں تے کر بھی لے توجہ نہیں فرمائی نے انشاءاللہ انہاں گلاں دا کوئی جواب نہیں دے سکے گا جڑی نا چیز تیری بارگاہ وچ پیش پیا کردا ہے ادھر ویکھو دوستو علماء دی ڈیوٹی سی زبان والی تے قلم والی حاکم وقت دی ڈیوٹی سی او کن پاک اکھ پاک دل پاک پیٹ دے اندر خوراک پاک اور جان مال عزت دین کی حفاظت کرنا یہ خلفائے مصطفیٰ کا کام تھا اور پیر کا کام اندر دے شیطانی وسوسے نو ختم کرنا نفسانی خواہش کا کلا کما کرنا یہ مرشد کا کام ہے علماء کا کام میں وہ ممبرات ہو یا جناب جی بازار وچ ہو ہٹیاں تے ہو پٹھیاں تے ہو کسے نو بھی دین وچ ملاوٹ کرن دی اجازت دیں گے بولو ذرا یہ ہوں تین امامتاں دیا تین ذمہ داریاں دسیاں نے اپنے ایمان تے اپنے دل تے ہاتھ رکھ کے گواہی لینی کیا یہ تین امام اپنی اپنی ذمہ داریاں پوریاں کر رہے ہیں جڑا حاکماں دا کام سی انہاں نوں آکھیے دین دی گل ہوندی مولوی لیاؤ اٹھو دین لیاؤ تسی پھر دین عوام کیا چھڑ دی اٹھو جی نہیں تسی دیندار جے تے لیاؤ دین میں کہ ظالم یہ تین جی ہے کہ فاروق اعظم سرکار دی فوج قوم نو کہیں دی پھرے اٹھو دین لے کے آؤ یہ تین جی ہے قسم خدا دی کر کے نا ادھی چلے نہ ہوندے کافر کدی ساتھوں سواد نہ لیندا ساڈیاں کھچیاں ویکھ کے تے ساڈیاں کچیاں تے ہولیاں تبستاں ویکھ کے انہوں سانو انج نچایا جویں ڈب ڈب تے باندھ نچایا دا قسم خدا بادشاہ تے نچدے نے پیر تے نچدے نے ملا تے نچدے نے کیویں ادھر ویکھ تیری سرحد پاکستان تے ایس قصور دے بارڈر تے ایک ہندو بمب چا سکتے ایک ہندو بمب چا سکتے تیری فصل تے تیرے ٹوٹ ڈبیاں تے تیری مٹی تے ہندو دا بمب ڈگے تے ساڈی ساری انتظامیہ حرکت وچ آ جائے تے جہاد کوئی نہیں پہ اڑدا شوں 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 کیوں بھائی یہ بھائی ہمارے ملک کی طرف پہلی آنکھ سے دشمن دیکھا ہم اس کی آنکھیں نکال لیں گے ہم 5 سیکنڈ میں پورا دلی تباہ کر دیں گے اس وقت جو خبریں نہیں کہ نہیں ہو بولتے صحیح اچھا میں حیران ہوں نا تیرے ملک دے بارڈر تے ہندو بم چھا سکتے تے ساری ساری انتظامیہ حرکت میں آ جائے تے جناب کھڑیاں فصلاں لوکاں دیاں ٹریننگ کے بہانے اجاڑ دیں توجہ نہیں فرمائی نے کیا ہے جی ہم اپنے اصلوں کو تازہ کر رہے ہیں اور ان میں تیل شیل دے رہے ہیں کہ دشمن نے ہمارے ملک کی طرف دیکھا ہے اور میں پوچھ رہا ہوں تیرا ایٹم تیری ساری انتظامیہ اور ملک دے چھوٹے یا ٹوٹے واسطے تے حرکت آ جاتی ہے مصطفیٰ کی عزت واسطے کیوں نہیں کرتی بولو کوئی 80% بجٹ کھا کے 80% ملک کا بجٹ کھا کے وہ ٹھڈ پڑ کے تل کے تر جانا تو جب بہت عزت کی باری آئے تو مولوی کے کر دینا اور مولوی جب بولتے صحیح ظالما جنہ کو طاقت ہے جنہ کو ایٹم ہے جنہ کو جنگو جٹ نے جنہ کو مزائل نے جنہ ٹریننگاں کر کر کے بکرے توڑ توڑ کے اپنی سوٹا بنائیاں نے انہوں نے شروع سے کر دینی ہے نہ بولی بالکل نہ بولی مت تیری کو گل سن لو بولتے صحیح نہ دین مصطفیٰ انہاں نے کام نہیں بیان کرنا نہ انج دا بندہ سن سکتا ہے یہ سن سکتا جڑا حسین والا جذبہ رکھدا ہے وہ بھی کہہ سکتا جڑا حسین لگ پاؤں دا شہادت دا طالب ہوندا ہے تو ساڈی بھولی قوم نے اونٹ دا بھار بکرے تے پا چھڑیا بکرے دا بھار اونٹ تے پا چھڑیا عوام اٹھدی لڑدی ہے مولوی اٹھ کے راہ بند کر دیندے نے کوئی کی کردا کوئی کی کردا کوئی کی کردا مقاصد انہاں دے پورے ہوندے نے مولوی دعوت کرد مولوی فتنہ بعد مسجداں بند مدرسے بند سب کو جناب جو فتنے فساد سانو ہی الٹا ساڈے گاٹے وچ پے جاندے نے سچی بات وہ آپ لوگ نے آپ بالکل پڑھے لکھے نے مہذب قوم میں مولوی فتنے بعد دیکھو جی روڈ بند کیتی جاندی دیکھو توڑ پھوڑ کیتی جاندی ادھر
ادھروں مرائی جاندے نے ادھروں مرائی جاندے نے تے جیڑے ساریاں طاقتاں رکھدے نے کہ 5 سیکنڈاں وچ پورا دلی تے تباہ کر سکدے نے او کدی میکاں چ آ کے کدی میڈیا تے آ کے یہ بھی تے کہہ دیو اے خبردار جڑا میرے مدنی لجپال دی عزت نال میلی اکھ کر کے دیکھے گا سی میں اکھ ہی کڈ لو اے ظالم کھانا ساڈے تیری واسطہ کسے واسطے کرنا یہ بھی تے تیری عقل دا ہی کمال ہے بول تے صحیح نہ یار پیر ان دی ذمہ داری سی اندر دے گوڑے نو اپنے مرید نو صدقے جمع میاں شیر ربانی لجپال ورگیا تم بول تے صحیح نہ ایک بندے نے ٹانگے پہ آنا ایک نے سائیکل پہ آنا ایک فقیر نے پیدل آنا آپ نے فرمانا ٹانگے سائیکل آ لو تسی ذرا پیچھے رہو آپ پیدل چل کے آئے چوکھی مشقت اٹھا کے آئے پہلے ایسا یہ نہیں مل رہے بولتے صحیح اج دا پیر جڑا پراڈو تے آوے تے چھاپرا نہ لگیا ہوئے اوندا ٹولا رکھا ہوئے اونوں آکھدے آ جا مریدا لڑ لے پھر اگلی بیٹھ کے انتظام کیتا تے جڑا ماتڑ ہوئے اوندا دو ملنا سلام ہی نہیں لینا ایندا مطلب ہوا کہ جب پیر اپنی ذمہ داری چھوڑ دے قسم خدا دی کر کے انا کبھی امتاں سدیاں رہ سکدیاں علماء وہ تو انہوں پتہ ہے جی میں سنڈے دے بچے نہیں کہا تیری منڈی جو بکدے توجہ نہیں فرما پیچھے منڈی نہ تیری اچھونگ درمیان جو پارک بھی ادنال ہے نا منڈی جڈا چھوٹا موٹا اوٹا ریٹ رنگ گورا تے ریٹ واوا گلا واوا تے ریٹ ہو واوا توجہ نہیں فرما تے جو میڈیا تشہیر دے وچ تے ریٹ ہور واوا یہ سنڈے بچے رنگ مولویاں دا وکنا کم بند ادھر حسین دے گان نعت پڑھنی ہے تے میرے امام علی مقام دا ذکر خیر کرنا حسین دین دی بہت لٹا اس ظالم کو آنکھوں دین سنا دا بیان دا 72 لواں گا تے پھر آواں گا اوئے میں تو دس آگے نہ گل تو ادھر ادھر کی نہ بات کر مجھے یہ بتا قافلہ کیوں لوٹا مجھے راہ جنوں سے غرض نہیں تیری راہ بنا کا سوال ہے یہ نہ پوچھو سڑکاں تے بہن لالو یہ نہ پوچھو سجے کھڈے لڑن مرن لالو یہ نہ پوچھو قسم خدا بھی کر کے آنا تینوں اے امامتاں جڑیاں لبھیاں نے نا موجودہ اے پاگ داڑھی ویکھ کے بھولیا نہ کر بھی سارے حضور دے غلام نے کئی علماء یوتھ ونگ بھی ہوندے نے توجہ نہیں فرمائی نے علماء یوتھ ونگ سمجھنا ونگے مولوی حکومتاں بھی نہیں چلدی جب تک ان دے مولوی فتوی دین والے نہ ہون جو کچھ تیرے کول روزہ رسول چھٹیا 3 سال تیرے کول خانہ کعبہ چھٹیا 3 سال تیرے کول مسجد نبوی شریف چوں قرآن چکے گئے خانہ کعبہ وچوں قرآن چکے گئے نظریہ اے دتا یا مسلمانوں جے قرآن نو تہاڈا ہاتھ مس ہو گیا تسی مر جانے ہاتھ لگ گیا تسی مر جانے خانہ کعبہ دے غلاف نو چھو بیٹھے کرونے وچ تسی مر جانے داتا نور بھی تانوں نہیں بچا سکدے خواجہ اجمیری بھی نہیں بچا سکدے مولا علی بھی نہیں بچا سکدے حسن حسین بھی نہیں بچا سکدے نہ حضور دے صحابہ بچا سکدے نے نہ حضور کی آل بچا سکدی ہے نہ میاں شیر ربانی بچا سکدے بچنا کیویں جی پیمپر منہ تے لا لو تھکے بیٹھے جی سونا مرضی اپنی کرنی ہے میں سناؤن آیا تو مناؤن نہیں آیا بولتے صحیح میں دعویٰ بہت بڑا کیتا نا کہ تو ساری زندگی سنیا نہیں ہونی ہے گلاں میں اس دعوے میں پورا تو کرا نا کھڑ کے دل کے نہ بول سبحان اللہ بچنا کا جنال پیمپر نال حضور نہیں بچا سکتے خدا نہیں بچا سکتا قرآن نہیں بچا سکتا داتا حضور نہیں بچا سکتے غوث پاک میرا نہیں بچا سکتے اجڑا کٹ کے سینہ اپنا کالا شاہ کیتی بیٹھے اس سور میں کچھ شالی کے نام لینے حسن حسین کے نام لینے کنجرا جب کرونا بیماری آئی تھی تو حسین نبی اور بند کر چھڑے بولتے صحیح نا پیمپر بچائے گا صابن دی ٹکی نال 20 منٹاں تک ہاتھ دھوندا رہو 20 منٹاں تک توجہ نہیں فرمائی تو محفوظ ہے 6 فٹ تک ہو جا تو محفوظ ہے اچھا ایک قرآن میں آیا سی حدیث میں آیا سی یا کسی اللہ کے نبی ولی دا قول سی بولتے سے رب دا قرآن فرماؤں گا علماء تشریف فرمان جب اپنی جاننا تے ظلم کر بیٹھے تو میرے مدنی تے بھی بیٹھے آیا جی ہے مولانا صاحب اللہ قرآن اچھا اللہ دا قرآن تے مدنی تے بھی بیٹھے بلائے تو عالمی ادارہ صحت دی بھونک تے یہودیوں دی بھونک تے تیرے
پاکستان دے مولویوں دے فتویاں تے جنہ حدیثاں علماء روح جنہاں نے بنا لین دے حدیثاں دے مفہوم بدل کے حدیثاں دے ترجمے بدل کے تے تو خدا چھڑایا تے تو رسول چھڑایا تے تو قرآن چھڑایا ولی چھڑائے نبی چھڑائے صحابہ چھڑائے اہل بیت چھڑائے توجہ نہیں فرمائی لایا کنہ پیچھے عالمی ادارہ سود پیچھے وہ دس ایماناں دے سود کیوں دے رہے میں نہیں کرونا دے دنوں میں مولویاں کو آ شعر سنیا رحمت دا خزینہ ہے رحمت دا خزینہ ہے او لوکاں دیا لکھ چھارا ساڈی چار مدینہ او لوکاں دیا لکھ چھارا سنیا جی وہ جڑا اگے بے زبان سی میرے ہاتھوں تے جائے جڑا جنیاں دے بولو سبحان اللہ نہ لین دی لوڑ نہیں جی آکھو تو گیٹ ہور بتا دیا جڈی وڈی داڑھی لمبی اوڈی وڈا وڈا مواحد توحید والا انہاں مطلب داڑھی نال توحید لب گئی بولتے سے مرک ایک جگہ تے ویکھیا جاوے پہ موٹر سائیکل تے داڑھی پچھلے رکشے نوں وجے میں کہ مرے نوں چوک انج کر لے ایویں اڑ کے تھون بنانا ہے بولتے سے نا ہاں بندہ داڑھی سنت کہ بندہ لگے بندہ بلا نہ لگے کہ لوکاں دے دلاں وچ شوق آوے کہ میں بھی حضور دی سنت سجاواں بولتے سے یہ جڑیاں بلاواں سن جڑے آن سن اللہ ہی کردا وا اللہ ہی ماردا وا ادھر ہی شفاواں تے ادھر ہی بیماریاں تو دس انہاں کنہاں دے کہن تے عرصہ بند کیتی نہ مولوی بولیا نہ کوئی پیر بولیا نہ کوئی حاکم وقت بولیا نہ یہ سیانی قوم بولی بھی سارے نال بندا کی پیا ہو کہ بن کی گیا او جے خدا نہیں بچا سکدا تے دس صحیح طرح ٹھکانا کیڑا ہی او جے قرآن مرنا تے تینوں زندگی ایسی چاہیے کیڑی ہے جڑی قرآن تے دور ہوے بہت صحیح پر گل کہ میرا پسینہ کڈانا تے اپنے آپ کو چیرنا فضول ہے توجہ نہیں فرمائی نے ہاں میں جاننے قوم دی طبیعتاں نوں پتہ نہیں انہاں سانوں کوٹی تے آ چھڈی ہے جنہاں نے صحیح بندے نوں کوئی سیاست نہیں نہ کرتی گل ساڈا مزاج ہو گیا اونج دا جی ہاں چٹ مولوی تے جذباتی گلاں سنیاں او کردے نے ویکھے نے مولوی کہندے کچھ نے تے کردے کچھ نہیں تسی بھی انج دی تعویلاں کر کے اے سنا کے اپنے گھراں وچ پھر ٹی وی دا بٹن چٹک یا ٹچ کھول لو گے توجہ نہیں فرمائی جی ساری ذات میں پھر جناب دی نیکاں پاکاں نال گزرے گی خیر چلو ناکام کوشش پھر کر دنیا بولو ذرا اپنا سبحان اللہ او کدھر چلے حاکم چپ بادشاہ چپ پیر چپ مولوی چپ کوئی بھی نہیں بولیا کوئی ایک بھی نہیں بولیا جی میں کھول دا گیا ہے قوم پھر بھج پئی تے حضور نہیں فرماؤں گے او ظالم عقیدہ تے رکھیا سی کہ میرے کو آ گیا تے کرونا وچ مر جانا بڑے میں لے لیں گے یورپ اجازت دے سکتی تے ماسک لا یورپ تے کافر نے ساتھ شبہ استعمال کر سکیا بھی کوئی گل نہیں کرونا دی لہر نکل گئی ہن منہ چوک کے ٹر پے شاہی والے ہن منہ چوک کے ٹر پے غوث پاک میرے والے ہن منہ چوک کے ٹر پے تحصیل والے او ملا بھی وہ تبیر بھی وہ تے حاکم تے ہے نہیں سنگر انہاں دا نام کی لینا بول تے صحیح نہیں یار کیڑے منہ نال حضور نو منہ بکھانا ہے اور ویخ ساڑی بے حسی ساڑی بے ضمیری سن مسجد بند ہوئی دربار بند ہویا ہے خانہ کعبہ بند ہویا ہے حضور دا روزہ بند ہویا ہے تواڈیاں منڈیاں بھی بند ہوئی ہیں بولتے صحیح کو آلو ایسو پیز دے تحت رکھیچے ہوں تیرے گنڈے تیرے تھام تیریاں مولیاں تیریاں گاجرہ تیرے گدی خرید اور بولتے صحیح یا جڑے بیچن والے سن وہ صاف ستھرے سن بولو مسلمانوں کو بخا دے جی نہیں بخا سکتے تو غلام بندہ آزاد گلہ سن بھی نہیں سکتا بولتے صحیح نا یہ گلہ بھی وہی سنے گا جڑا کوئی آزادی کا زنجیرہ توڑنا چاہتا عمران خان کی آزادی نہیں مصطفیٰ تو دیتے دین کی آزادی بولتے صحیح ذرا اپنا سبحان اللہ
منڈیاں کوئی نظر آئی جی اتنے سپیز میری ایک نے گل ہوئی میں آخیا یار رب کے گھر جائیے تو مر سکتے ہیں روزہ رسول تو مر جاواں گے خانہ کعبہ ٹر گیا تو مر جاواں گے قرآن نو ہاتھ لگ گیا تو مر جاواں گے داتا حضور کول ٹر گیا تو مر جاواں گے یہ منڈیاں وچ کیوں نہیں ڈر آਉਂدا آلو بھی لین ڈے پیاز بھی لین ڈے سارا کچھ چلن ڈیا وجہ کیا نا مولوی جی یہ ٹھڈ دا سودا ہے جی یہ نہ کھائیے تو وقت تو پہلے ہی مر جاؤں گے توجہ نہیں فرمائی نے میں کہنے دا مطلب ہے جو نے نظام تعلیم دیتا سی نا ان دے وچوں کامیاب ہو گیا ہے نظام تعلیم لیاونا لے آکھیا سے خدا ملے نہ ملے دین رہے یا جاوے پیٹ ایک ایسی چیز ہے جسے ہر صورت میں بھرنا چاہیے خدا تو گزارا ہو گیا رسول تو گزارا ہو گیا صحابہ اہل بیت تو گزارا ہو گیا پر ٹھڈ تو گزارا تو میرے مسلمان بھراوا ٹھڈ پیچھے خدا رسول چھڈن والا کدی مومن ہو سکدا مومن انہوں کہندے آ جگ دشمن ہو جائے جگ دے اسباب مک جان کدی میرے حضور دا بوہا چھوڑے ہن قرآن پڑھاں تہاڈی جے ذوق ہوے میرے ہاتھ دے اندر 17واں سپارہ سورۃ الحج شریف یہ چند آیات بینات میں جو تہاڈا ذوق ہوے جنہوں نیند جنہوں بے چینی جڑا کوئی دوست منور صاحب دا علامہ لاؤن آیا وہ بھی دیکھ لیا منور صاحب نے ہن جا سکتے ہیں جی طبیعت من دی تو پھر ضرور تشریف رکھو محبت نال دین سماعت فرمانا تو پھر ضرور میرے تو توقع نہ رکھا جی عمران آسی والی توجہ نہیں فرمائی جی میرے تو کوئی توقع نہ رکھا جی کہ میں تانوں کوکڑیاں ماراں گا تو تانوں رواواں گا تو تانوں پٹاواں گا اسی رون والے نہیں اسی دھون والے ہیں بولتے صحیح نہیں بڑا چر ہو گیا روندیاں رونا بڈھیاں دا کام نہیں دھونا مردوں کا کام ہے توجہ نہیں فرمائی نے اور یہ بھی حیرانگی کی گل ہے کہ کربلا ایک ہی لگی ہے دوسری اج تک لگی نہیں آخ یا تو یزید ایک سے تے مک گیا توجہ نہیں فرمائی کہ جی ایتھے اٹ پٹے تے یزید تو نہیں چار ہاتھاں نال بندے لگ گئے نے تے تیرے حسینیاں بھی نے ایتھے لانا لینا لگیاں نے تے تھپواں دے حساب نال تے پکھاں دے حساب نال حسینی لبن گے لیکن کربلا دوجی لاؤن والا بولو تو صحیح نا یہ بھی ایک راز ہے پورا موضوع اگر تہاڈا مزاج دین والا اللہ بناوے تو ہوندا تو ضرور تانوں سناؤں گا خیر ایتھے اکتفا فرماؤ میں رب دا قرآن تہاڈی بارگاہ وچ پیش کرنا پڑھ دے دوستو ارشاد ربانی رب العالمین جل شانہ فرماؤں الذین امکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف ونہوا عن المنکر وللہ عاقبۃ الامور میرے رب العالمین جل شانہ نے اپنی لا رہے کتاب قرآن مجید فرقان حمید دے اندر دسیا جنہاں نوں اساں امام بناواں گے جڑے ساڈی بارگاہ وچوں امام بن کے آؤਣ گے جڑے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی غلامی دا پتہ پڑھن والے بادشاہ ہون گے پیر ہون گے علماء ہون گے کنج دے ہون گے اللہ دا قرآن دا سجا جے تیرا ذوق میں پڑھا قرآن سنائے ہن تیری بارگاہ ترجمہ پیش کرن لگا وا اعلی حضرت فاضل بریلوی رضی اللہ تعالی عنہ سرکار کا کیتا ہوا ترجمہ یہ ترجمہ ہر مولوی کیتا ہے ہر جناب جی ہر مذہب والے ہر فقہ والے نے کیتا ہے جو بھی فرقہ ہے بھاوے کو وہابی ہے بھاوے کو دیوبندی بھاوے کو سادہ بریلوی ترجمہ ایک ہی ہوے گا جڑا جناب دی بارگاہ پیش کرن لگا وا اللہ سونا فرماؤ گے جنہاں نوں اساں راہبر بناواں گے اس جہان دے اندر حکومت دیواں گے راہبری دیواں گے او کنج دے ہون گے نمازاں پڑھن گے بھی نمازاں پڑھاؤ گے بھی نمازاں پڑھن گے بھی نمازاں زکاتاں دین گے زکاتاں لین گے زکاتاں دین گے زکاتاں لین گے نیکی دا کھان برائی تو روکن گے نیکی دا کھان گے برائی تو روکن گے فرمایا اے سارے کم اپنے اللہ واسطے ہی کرن گے پھر ترجمہ سماعت فرما پہلے اللہ دا قرآن عربی سناواں کہ تیرا ذوق ہوئے میرا رب فرماؤں گا الذین امکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف ونہوا عن المنکر وللہ عاقبۃ الامور
میرا رب فرماؤں ہے جنہاں نو اساں زمین دے اندر برابری دیواں گے، حاکمیت دیواں گے، بادشاہی دیواں گے، جنہاں نو اساں اپنا ایمان بناواں گے، رب فرماؤں گے اپنی مخلوق دا ایمان بناواں گے، او کنج دے ہون گے، نمازاں پڑھن گے، نمازاں پڑھان گے، زکاتاں دین گے، زکاتاں لین گے، تے نیکی رکھن گے، برائی تو ڈکن گے۔ اے اللہ دے بنائے ہوئے میرے مصطفیٰ کی شریعت دا پتہ گل وچ پاؤن والےاں دی گل پہ کرنا وا تو جو میری ایک بندے نال گل ہوئی کہن لگا مولوی جی انہاں گنجیاں نوں بھی اللہ ہی بادشاہی دتی، عمران خان نوں بھی اللہ ہی بادشاہی دتی، زرداری نوں بھی اللہ ہی دتی سی، انہاں نوں رب دیندا ہے۔ میں کہ بابا جی جنہاں نوں اللہ دیندا ہے اللہ آپ ہی دس دے او کنج دیندے نے، نمازاں پڑھدے نے، نمازاں پڑھاندے نے، زکاتاں دیندے نے، زکاتاں لیندے نے، نیکی ڈنڈے تے زور نے، برائی ڈنڈے تے زور نال ڈکدے نے، اے سارے کم اپنے اللہ واسطے کردے نے۔ ادھر اے اللہ دے بندے دا کم نہیں، اے مصطفیٰ پاک دے غلاماں دا ہی کم نہیں۔ کبھی الیکشن کمیشن دے چڑے، الیکشن کمیشن دے چڑے، کبھی انج دے بن سکدے نہیں۔ الیکشن کمیشن یورپ بناؤ، الیکشن کمیشن یورپ بناؤ، یورپ الیکشن کمیشن بنایا ہے یہ سمجھ جی مشین اس الیکشن کمیشن کی مشین کوئی دیندار نہیں آ سکتا، لکھ مولوی بول لاؤ، لکھ مولوی بول لاؤ، حضور کا دین سے تخت بول لکھ دل لا قسم خدا دی ایک جمہوری نظام وہ الیکشن کمیشن دے چڑے ہو کبھی حضور کا دین ووٹاں نال نہیں لیا سکتے۔ اے میرے محمد لاجپال بھی پتر لائی سی، خندق لائی سی، لائی سی، 82 جنگاں کر کے کافر لوہے دے چنے چھپا چھتر پھوڑ پھوڑ کے جب ٹھنڈا اسلام دا بلند ہوئی، اسلام دا جہاد نالی ہوئی، جے فارس دے اسلام دا جھنڈا بلند ہوئی، محمد دے غلاماں تلوار نالی کھلو کبھی پلیٹاں بچ کے بیٹھ نال اسلام دی حکومت بنی ہو گئی۔ او لاجپال ہے اس جمہوری نظام اس الیکشن کمیشن دے چڑے نہ نمازاں پڑھدے نے، نہ نمازاں پڑھاوندے نے، نہ زکاتاں دیندے نے، نہ زکاتاں لیندے نے، ادھر نہ نیکی داخلے نہ برائی تو ڈکنے نے۔ توجہ تیرے سامنے اتنے تمسے دی لوڑ نہیں، تیرے دسن دی لوڑ نہیں، وہ جیڑا ہونا 75 سال تو 75 سال تو تینوں آخ دے میں خیر کر دینی، میں فضل کر دینا، میں آ گیا تھوڑی تقدیر بدل دیا گا، تھوڑا معاشرہ سیاح کر دیا گا، کوئی آخنا مدینے کی ریاست بنا دیا گا، کوئی آخنا میں فروغی نظام چلا دیا گا۔ اگوں سا چھلے ساڈے چ عقل نہیں، سانو اس لعنتی نظام تعلیم نے پورا کر چھڈیا، قسم خدا دی کر کے آنا اکھاں تے ہیں نظر نہیں آؤں دل تے ہیں پر فرق نہیں کر سکدے۔ ان دنیا تبیتاں ساڈیاں تے بن گئیاں نے 75 سال تو ان الیکشن کمیشن دے چنیا ہویا کسے ڈیوو لے کسے فیصل موور لے توجہ کسے کو راجپوت ٹائم ہے، کسے کو ایم نذیر عنایت اللہ ہے، تے تختیاں کے کی لگیاں نے انہاں بساں دے شیشیاں کے تختیاں کی لگیاں نے، کسے آکھیا اس بس نے مکے جانا آجو آجو 5 سال دی باری سانو دو یہ ہونے مکے گئی، کسے بورڈ لایا سی اس بس نے مدینے جانا ہے، سانو ووٹ پاؤ ہونے مدینے پہنچاواں گے۔ وہ کسے آخر اس بس نے اس باغ دے بوئے پہ جانا ہے، سانو ووٹ دو اساں اس باغ کو لے جانا ہے۔ ادھر کسی اپنی بس دے بوئے پہ لکھا سی یہ مولا علی دے بوئے پہ نجف جائے گی۔ ادھر 75 سال تو تینوں پور میں خواب تو پہلے دن جا تو پور میں کھڑا سی
پاکستان کا مطلب کیا؟ لا الہ. یہ پہلے دن تین بورڈ بخایا سی بٹیا، بول ذرا ذوق نال. پاکستان کا مطلب کیا؟ پاکستان کا مطلب کیا؟ مسلمان ادھر پاج پہ اٹھا کیا یار مال اتنے رہندا تے رہ جائے، جانا دینیاں پہن تو دے دیاں گے، گھر بار لٹانا پوے تے لٹا دیاں گے. کیوں؟ آخر پاکستان بن گیا جن دے وچ چھٹی مدنی دی ہوے گی، وردی مدنی دی ہوے گی، نظام حکومت قرآن والا ہوے گا، اوتھے سب کچھ دھیاں دے پردے اوویں ہون گے جویں خاتون جنت فرماندیاں سن. بولتے سے حلال کھاواں گے، سودی حرام نہیں ہوے گا، بینکاری سودی حرام نہیں ہوے گا، ہر پاسے خیر تے لہرا لہرا بہرا ہو جائے سن. کیوں؟ نعرہ لگا گڈی دے منہ تے لکھیا پاکستان کا مطلب کیا؟ 10 لاکھ قوم گڈی وچ بیٹھ گئی، پر قسم خدا دی کر کے آنا کئی رستے میں اتار کے وڈ کٹ کے کھواں میں سب دتا گیا. وہ مسلمانوں دیا دھیاں دے پستان کٹ کے انہاں نال بدکاریاں کر کے انہاں دے کاٹے لا کے کئی وڈ کٹ کے کھواں میں مسلمانوں دیا دھیاں چھالا مار چھڑیاں، عزتاں بچائیاں، پر دشمن نوں ہاتھ لگن دتا ہی نہیں. ادھر ساڈے پیو دادے وڈے گئے، ساڈے وڈیرے کٹھے گئے، اساں سوال کے جدوں اس پاکستان وچ آئے وردی، تعلیم، تہذیب، قانون، نظام، بینکاری سودی نظام. پہلے دن تو دھوکھا کھادا گڈی دا بورڈ ویکھ کے، بول تے صحیح نہ کلندر اقبال سیانے سن تے بول پے جو تیرا ذوق ہوے تے کلندر اقبال دا شعر پڑھنا تے کلندر اقبال دی بصیرت نہ سمجھنا تے پھر سمجھی سن مولوی اپنی تقریر چمکان واسطے کلندر دے شعر پڑھدا اون دی پہلے بصیرت تے ویکھنا تیرے کروڑاں ملہ والے جان قسم خدا دی کلندر اقبال دی بصیرت نہیں پہنچ سکدے. آ فرمایا اللہ کو جو ہے ہند میں سجدے کی اجازت نادان یہ سمجھتا ہے اسلام ہے آزاد. اے مملکت ایک طرفہ تماشا اسلام ہے محبوس مسلمان ہے آزاد. انہوں نے فرمایا او مولویا او کلمے تے نہ جا، پاکستان کا مطلب لا الہ الا اللہ نہ ویکھ او پیرا یہ نہ خوشبو کے ساتھ نہ دے میں نہیں واپسی یہ تو آخ دینے کہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ. میں نہیں نہ پیا وہ تیرا دین قید نہیں تو آباد ہوگا. 14 اگست تک تیرے موٹر سائیکل کے سلنسر کی فیصلے ضرور نکلے گی، باپ کر کے پھرے گا ضرور مسلمانوں کی تیار چھوڑنے چھڑانے واسطے بے نہ بن کے تو آزاد ضرور ہوگا، پر جسمانی رحمانی نہیں. تو ہی فرمائی ایک ہے مسلمان ایک ہے دین آزاد. وہ چلے جو دین آزاد ہوگا تو ممتاز قادری کبھی پھانسی چھڑ گا. اگر دین آزاد ہوگا تو مولانا کبھی وی آئی پی پروٹوکول لے کے باہر جاندی. اگر دین آزاد ہوگا مولانا حضرت الدین شہید کبھی پھانسی لگ گئے. اور دین آزاد ہوگا کوئی بکواس کرنے والا کتا نہ حضور کا نامہ نہیں پھونکتا، نہ حضور والے بیت نہیں پھونکتا، نہ کسی ولیوں کو پھونکتا. چلے یہ ہر کتا پھونک کے نیٹ تو دے دیندا تے پوچھنے والا کوئی نہیں. گھر والا گھر کوئی تے سانو کہتا گھر کوئی ہے. اس صورت میں سی ہو سکتی جب دین آزاد ہو دین پابند ہو سب کے جاوا میاں محمد بخش اقبال کو تیرا ذوق ہے وہ سنا یا رسول اللہ. تنظیمی بندہ ساڈی گل نہیں سن سکتا جی ذہن چ رکھیا جن کلمہ پڑھے نا لا الہ الا اللہ مولوی رسول اللہ ساڈی گل وہ سنے گا جڑا اللہ دا بندہ تے محمد دا غلام ہے آزاد ذہن بندہ ہے.
من جنوں مرضی من میں یہ کہتا جنوں مرضی من جن مرضی پیچھے چل تیری اپنی زندگی توجہ نہیں فرمائی اینا ضرور کہاں گا کہ جب اللہ رسول کی باری آئے تو پھر سارے نے پیچھا کر دیا نگاہ عشق مستی میں وہی نگاہ عشق مستی میں وہی گل رب رسول دی ہوئے چشتی ہوئے تو چوک کے پاسے مار دیں گل رب رسول دی ہوئے قادری آڑے آوے تو چوک کے پاسے مار دیں گل رب رسول دی ہوئے نقشبندی آڑے آوے چوک کے پاسے مار دیں گل اللہ رسول دی ہوئے سوروردی آڑے آوے چوک کے پاسے مار دیں یہی نبی کے غلام اور خدا کے بندے کا کام ہوتا ہے وہی تو صحیح رہا اپنا کی عرض کر رہے ہیں کلندر اقبال فرمایا او مسئلہ آزاد ہوئے گا دین نہیں آزاد ہونا دین نہیں آزاد ہونا پہلے دن تو بورڈ ویک کے پھسلا چلو مان نہیں لیا نمی نمی گل سی او مان نہیں لیا نمی نمی گل سی مداری نوے نوے سن مداری کھانگڑ سن مداری کھانگڑ سن جنہ بھولی قوم نو پھسا لیا اصل من کے لکھا مسلمان نے عزت لٹائے اپنے جان مال بٹھائے اپنے ملک اپنی جناب جی مال دور پر لٹائے ادھر فرمانا پہلی باری پھنس گیا اور میں پوچھنا وا 75 سال ہو گئے نویں نویں مداری آؤندے نے انہاں دی کارکردگیاں بھی تیرے سامنے انہاں دے عشق مصطفیٰ بھی تیرے سامنے انہاں دی خدا دی بندگیاں بھی تیرے سامنے نے اور میں پوچھنا وا پھر کیوں بھول جانے کوئی مدینے کی ریاست دا بول لا کے تینوں پھسا لیندا او کوئی آکھدے میں خاتمے آنا او تینوں پھسا لے تے مولوی بولے انہاں آکھیا سفر بنا ایسا دور کا دیا ہوگی اور مولویوں کبھی الیکشن کمیشن تھانوں ایسا کام نہیں دے گا جس نے کسی حضرت حضور کا دین لیا سکو ادھر مٹ دسا سننے والا بڑھنا سناواں گا میں تو نہ چیز دی گل نو اپنے دل دی کسوٹی تے دماغ دی کسوٹی تے پرکھ لیں جے پھر بھی تینوں سمجھ نہ آوے تے کسے سیانے تے پوچھ لیں کہ مولوی ایڈا کو آیا سی تے گل بڑی بڑی کر گیا بول تے صحیح کر دیا گل نیٹ کھول لویں اپنی انتظامیہ دا معاہدہ کھول لویں جڑا برطانیہ نال ہویا سی پہلے دن بولو پہلے دن جڑا معاہدہ ہوا سی ساڈی انتظامیہ دا برطانیہ نال معاہدہ سی برطانیہ کسی تہاڈی اسلحہ تے تہاڈی افراد دی طاقت اسلام لے آوے گی نہیں جے کوئی اسلام والے اٹھن کے تے چھتر مار کے باوے گی بول دے جے کوئی داد رکھنے کو دل وچ کو ہے ہی کوئی آزادی دا دے کو دلیری کوئی پکا ہے ایمان دین والا تو پھر بولدا کیوں نہیں داد کیوں نہیں دینا میں 11000 کے بھی ہاتھ پائی بیٹھے تو بول بھی نہیں سکنا پہلے دن اگر یہ گل نہ ہوے میرا نمبر لے لے عدیل صاحب بھی مینوں جان دے نے منور بھائی بھی مینوں جاندا ہے میرا غریب خانہ نہ ویکھیا ہے میرا مدرسہ نہ ویکھیا ہے نمبر لے لا گل جھوٹی ہوے تو لا کے اپنے چوک چ ڈنگ دی تے خون مارو خان صاحب نے قرآن او تہاڈا پہلا دن معاہدہ جڑا ہویا ہے او اے ہویا ہے کہ اساں مولوی اٹھن نہیں دیاں گے اگر چھتراں نال مان گیا ٹھیک ہے تے جڑا اسلحہ ایٹم رکھی بیٹھے ہیں پھر این دے نال انہاں نوں مقاواں گے حضور دا دین آن لگا تھوڑی 10 لاکھ انتظامیہ حضور دا دین نہیں لیا سکتی تے مٹھی بات ٹٹینے مولوی لے ہون گے ازمایا نہیں جی ہون جدو فرانس دے سفیر کو کٹن لگے سے بولتے سے ہزارہ اپنے مرادیوں میں بھی مارے وہ بھی اپنے دے بھی اپنے وہ بھی کلمہ گو دے بھی کلمہ گو بولتے سے نیٹ کے منہ کے بندے نے بخایا میں کبھی خود یا لکھا ہے غلام رسول نے عاشق رسول کو شہید کر دیا غلام رسول نے بول دیو عاشق رسول نے شہید کر چھڑیا غلام رسول نے ہم تو دس وہ غلام رسول ہے یہ عاشق رسول ہے ہم تو دس کنو بے ایمان آکھی بول تو صحیح نہ چاچا
ਕੱਢਣ ਗਏ ਅੱਗੋਂ ਸਾਨੂੰ ਛਿੱਤਰ ਪਏ ਸਾਨੂੰ ਸਾਡੇ ਹੀ ਕੁੱਟਿਆ ਸਾਡੇ ਹੀ ਮਾਰਿਆ ਕਿ ਨਾ ਮਾਰਿਆ ਬੋਲਣਾ ਯਾਰ ਕੋਈ ਫਰਾਂਸ ਦੇ ਵਿੱਚ ਬੰਦੇ ਸਨ ਅਮਰੀਕਾ ਦੇ ਸਨ ਯੂਰਪ ਦੇ ਸਨ ਬਰਤਾਨੀਆ ਦੇ ਸਨ ਰੂਸ ਦੇ ਸਨ ਚੀਨ ਦੇ ਸਨ ਜਾਂ ਆਪਣੇ ਹੀ ਅੱਲਾ ਦਿੱਤਾ ਸੀ ਹੈ ਤੇ ਤੈਨੂੰ ਖਾਲੀ ਵੀ ਅਕਲ ਨਾ ਆਈ ਨਿਕਲਨੇ ਅਸੀਂ ਫਰਾਂਸ ਵਾਸਤੇ ਅੱਗੇ ਕੁੱਟਣ ਵਾਲੇ ਸਾਡੇ ਹੀ ਪੁੱਤਰ ਨੇ ਤੇ ਫਿਰ ਸਮਝ ਲੈ कलंदर इकबाल की बसीरत ते उन्हां दा अपना बोलना जादू ओ जिहड़ा सर छड़ के बोले ओ ते ਅਸੀਂ ਇਸਲਾਮ ਨਾਲ ਲਿਆਉਣ ਦੇਣਾ ਜੇ ਪੁੱਛਣਗੇ ਤੇ ਛਿੱਤਰ ਫੇਰ ਕੇ ਭਾਵਾਂਗੇ ਤੇ ਚਲੋ ਮੈਂ ਵੀ ਤੇ ਹੋ ਜਾਣਾ ਉਹ ਇਲੈਕਸ਼ਨ ਕਮਿਸ਼ਨ ਦੇ ਚੁਣੇ ਕਦੀ ਦੀਨ ਨਹੀਂ ਹੋ ਲਿਆ ਸਕਦੇ ਮੱਕਨ ਕਾਸਮ ਤੇ ਔਰੰਗਜ਼ੇਬ ਆਲਮਗੀਰ ਜੈਸੇ ਬੋਲਦੇ कलंदर इकबाल बोले ने सुना दिया ऐशा बहुत अच्छी है मकतब की फजा लेकर ऐशा बहुत अच्छी है मकतब की फजा लेकर बनती है बयाबा में फारूकी और सलमानी डबल एम चबल एम वाले कभी राहबरी कर सकते इलेक्शन कमीशन जो चुने कभी इस उम्मत की भाग दौड़ संभाल सकते फरमाया सहरावां विचों अल्लाह दे शेर निकलते हैं बोलते सलाना सुभान अल्लाह आओ सजणा गल मैं नहीं कर रहा 75 साल हो गए 5 साल दिया वारियां विचों कोई छितर फेर के 11 साल भी रह जाता फिर भी दीन खैर भलाई कोई होती नहीं हाली भी ना समझे तेरी मौत हाली भी ना समझे तेरी मौत मौत चौकीदार सिर्फ हल्का दिलाना वा जागो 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 मैं ताकि इस मंदिर का हक अदा हो जाए अल्लाह दे कुरान का हक अदा हो जाए मुस्तफा की रिसालत का हक अदा हो जाए कल क़यामत में कह नहीं सकेगा ओ मौला सन कहत सवाल नहीं सी ना चीज नहीं कर रहे अगर कोई सवाल क्लियर बनी मैं गुस्सा नहीं करांगा सारी रात को समझाऊंगा समझाऊंगा सारी सवाल कर समझाऊंगा एक नस्ल लग गई अगर मैं समझा सकता मैं मुझे इधर वो खुदा दलील कुरान हदीस नबी लातिबाल शरीफ के मुताबिक देवाना और 75 साल इन्हां गड्डियां दे कोड़ा ते इतनी देर फसलियां हो गई पर गल आ वो झांसा देर दा देंदे ने झांसा नौकरियां दा देंदे ने झांसा मकाना दा देंदे ने गैस सस्ती कर देंगे पेट्रोल सस्ता कर देंगे रोटी कपड़ा और मकान सस्ता कर देंगे तू फस जाना है एडा भी तू भोला नहीं इतना ठोकर तो बहन लग्या तेन को आके ना कनेक्टर चलो तोड़ मुल्तान की गड्डी आई तो 5.5 घंटे की पहुंच तेनू खाने वाल वेच दे तो राह च लड़ पैना कंजरा तू मैनू भाया सी मुल्तान की गड्डी कह के खाने वाल लाउन ले छितर फोन ते चीख चीख के बाकी सवारियां भी दसना मेरे नाल ठगी करके तू धोखा दे गया एवें दोस्तों मैं कई कनेक्टर कटींदे देखे ने कई ड्राइवर कटींदे देखने ने उसे मुकते थे एसी की बस हो कराया एसी ना दे दे अगो ना एसी करके तो एसी ना चलाओ राशि उठ जाना ते लह जाना ते लड़ पड़े तो तेन 75 साल हो गए इन्हां कंजरां ने धोखे दिते ने आओ साडे नाल दीन लैके आए बोलते सही मदीने चले खाना काबा चले हौस पाक को चले दाता ज़हूर को चले पर गड्डियां में कोई बरतानिया पहुंची कोई अमेरिका पहुंची दूजी गड्डी वाला जिहड़ा आंदा हम कोई आजाद है ये आंदा हुण मैं तुहानूं रूस लैके चलिया गुलामी तो आजादी देन लगा ना एक चूड़े दी छड़ा के ते दूजे चूड़े दी तवज्जो नहीं फरमाई ना मदीने दी रियासत ते गड्डी किथे जाऊगा बोलो
روس اتنے کیوں جاؤ اتوں کا جڑا اشتراکی نظام ہے اس نظام میں عوام کو بڑے فوائد نے مال تھبو آتے ہیں نہ دین کی بات ہے نہ حضور کی بات ہے نہ قرآن کی بات ہے ہاں جی امریکہ کی غلامی چھوڑ تو روس چوڑا کی غلامی چاہ جا وہ بھی چوڑا یہ بھی چوڑا اور تو دس کیڑی آزادی ہے قسم خدا کی کر کے نا اب تو کھائی خدا بندہ یہ تیرے ساتھ دل بندے کدھر جائے او خدا بندہ یہ تیرے ساتھ دل بندے کدھر جائے سلطانی بھی ایاری ہے بروشی بھی ایاری لمبی نہیں کرتا گل اللہ دے چھوڑے ہوئے جان مال عزت دی انہاں دے ذمہ میرے فاروق لجپال دی زندگی مبارک تواڈے سامنے اور رات نکل پیندے سی 18 ٹاکیاں لا کے مدینے دی گلیاں وچ کوئی بھکھا ملے روٹی کھواوا کوئی دکھی ملے دکھیاں دے کم آوا اٹھ فریدا سنا تو میلا ویکھا جا ابد کوئی بخشیا مل جاوے تو بخشیا گا اس نظریے نال فاروق اعظم کھڑکدے سن کوئی زکات لینا لاؤ کوئی صدقہ لینا لاؤ کوئی مدد لینا لاؤ فاروق انہاں دے بوے تے حاضر ادھر دیکھیے لجپال شبی فاروق اعظم دی عدالت دا بوہ کھلا رہتا سی 8 بج کے اینے منٹاں دے بند کر دینا کون مرضی رہ جاوے تے دادے دا کیس پوترے پر بگڑے دیوانی کیس ہے فوجداری کیس ہے دیوانی کیس ہے فوجداری کیس لڑکیا بندہ دیوانہ ہی ہو جاتا پوترے دادے دا کیس پوترے لڑ رہے نے فیصلہ ظلم میں نہیں ہوتا چوڑیاں دی عدالت جڑی محمد لجپال دی عدالت ہوے گی اوتھے سنو گے اوتھے قاضی اوتھے فیصلہ اوتھے انصاف کر سکتے نے ادھر میں ادھر نہیں جانا چاہتا ایک گل فاروق دی سناواں ایک گل پیر دی ایک گل مولوی دی تقریر مک گئی ذرا کھڑ کے دڑکے نال بول سبحان اللہ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سرکار ایک رات اپنی عادت شریف دے مطابق باہر آ گئے ایک بی بی تاریخ دمشق القدیر محدث ابن اساکر دی 80 جلداں دا سیٹ 1 لاکھ روپیہ قیمت الحمدللہ ساڈے کول ہے اس وچ گل لکھی گئی کہ آپ سرکار گھر دے کولوں دی گزرے ایک بی بی عورت مسلمان عربی دے اندر اشعار پڑھ رہی سی جن دا ترجمہ بندا سی کاش مینوں نصر بن حجاج نال شراب پینے کا موقع لب جانا رات گزارن کا موقع لب جانا میرے واسطے بڑی گل سی میرے واسطے بڑی سعادت کی گل سی جب بی بی پاک کے الفاظ فاروق اعظم نے کنا میں بھائیاں مار مار کے رون لگ پے ہائے افسوس ایک مسلمان کی بیٹی بھی میرے دور قرآن کی حکومت بی بی کے جذبات بن گئے نے عمر اللہ نے کی منہ کھاوے گا واپس آگے فجر دی میرے فاروق اعظم نے پڑھائی نماز پڑھاؤ دیا اپنے عملے نو بلایا فرمایا بیلیو اور نصر بن حجاج نے میری بارگاہ پیش کیتا جاوے آپ سرکار دی بارگاہ نصر بن حجاج میں لیندا گیا منڈا بڑا سونا سی کولے سونے دا رنگ پھٹدا سی رکھی پھٹدا سی میرے فاروق اعظم نے ان دی ٹنڈ چکی منڈے دی ٹنڈ حسن وچ اضافہ ہوا بجائے اضافہ
آپ نے سر تے پگ چ رکھی منڈا ہور سونا لگا فاروق اعظم جدوں دا ہاتھ رکھیا تے فرمایا اللہ قسم وعدہ یا شریک مولا او مدینے وچ یا تو رہے گا یا عمر رہے گا اخر تینوں دیکھ کے مسلمان دی بیٹی دا دل خراب ہویا تو مدینے رہ سکدا کٹ چھڈیا کتھوں صرف اینے الفاظ آئے نے مسلمان دی بیٹی دے کنا میں کتھوں کٹ دیتا لڑکی نو خبر ہوئی کہ عمر نو پتہ لگ گیا توبہ طیب ہو گئی نوجوان ہن ویکھ بیٹھی بی بی پردے وچ باری وچ الماری وچ چادی وچوں یا ان دے حسن دا تذکرہ بی بی کول پہنچیا ہے تے جذبات بن گیا اے کہ کاش مینوں نصر بن حجاج نال شراب پیون دا موقع لب جاندا رات گزارن دا موقع لب جاندا او میں پوچھنا جتھے قرآن دا نظام جتھے او نبی دا یار جنہ بارے مدنی فرماندے نے عمر جس راہ تو لنگ جانا تیرا سایہ دیکھ کے شیطان ٹیٹنیاں مار کے ناس جاندا ہے بولتے صحیح نا کھریاں تو ہی ناس جاندا ہے صحابہ موجود اہل بیت موجود سادگی طہارت پاکی اس زمانے دی قسماں سونے نبی فرمائے عمر تو فتنیاں واسطے پالے جب تک تسی جو فتنہ نہیں اٹھ سکتا یہ اکا دکا واقعہ ہویا ہے تو فاروق رو رو کے بے حال ہو گئے تے منڈے نو باہر کر چھڈیا مدینے رہن ہی نہیں دیتا اور میں پوچھنا ہوں مسلمان بھائیو نیک بیٹھی ہے یا حسن دا تذکرہ پہنچے ہے تو تی مسلمان دی جذبات اے بن جان اور میں پوچھنا جتھے عمر بھی نہیں جس قوم کول آج قرآن دا نظام بھی نہیں بولتے صحیح ہوئے سادگی بھی نہیں تے پاکی بھی نہیں اتھے مولوی مولویت تے گیا ہے پیر پیری تے گیا ہے چودھری چودھراڑ تے گیا ہے مزدور مزدوری تے گیا ہے پیچھے نتی ہے جدی ایل سی ڈی چلن نہیں ہے لکھا نصر بن حجاج والا حسن رکھنا لے کیونکہ ایک نمبر دو نمبر اتھے کنجر دا کم نہیں ٹی ویاں وچ بولتے صحیح نا چوٹی دے تے چھنڈے پھوٹے ملوانی کول بیٹھے نے پیرنی کول بیٹھے نے چودھرانی کول بیٹھے نے مزدور دی بیگم صاحبہ دتیاں جواناں دے کول بیٹھے نے سلطان ہوئی بڑک مارے میری ایک جگہ تے پیر نال گل ہوئی آندا ساڈے گھر بڑا پردہ مولوی لفظ نہ بولی ایک مائنڈ کر دی جا ساڈے گھر چڑی پر نہیں مار سکدی میں کہ مولوی جی ٹی وی تے ہونا ہے اخر تے وقت دی ضرورت ہے کسی ویلے خبراں سن لیندیاں توجہ نہیں فرمائی نے میں کہ جا بابا جی تواڈے گھر چڑی تے پر نہیں مار دی پر سلطان نہیں بڑکا مار دا جے کہ ہم کلیاں بھی پیچھے دیکھ لیا کر توجہ نہیں فرمائی نے او میں پوچھنا ایک جگہ تے میں گیا تے بورڈ لگا بغیر اجازت کے اندر آنا منع ہے میں بورڈ پڑھیا تو بڑا خوش ہوا بھی کسی غیرت مند دا گھر ہے تے میں جدوں تھوڑا جا آ گیا تے اس مکان تے دو ٹوکرے پے جانتے تے ٹوکریاں نو جی وہ دو ٹوکرے پہ مینوں بڑی اگ لگی میں پیچھے ہٹیا میں بوہا کھڑکایا بولی ایک مچھا نو تا دیندا باہر جی مولوی میں کہ گل یار سن یا آ تختی لا دے تے یا کوٹھے تے ٹوکرے چکا لے انا مطلب کی میں کہ یار تو اپنے ایمان نال دل سیاںا پینا لگنا ادھروں لکھی بیٹھا ہے کہ محلے دا چھیجا نہ آوے میدا نہ آوے فلانا نہ آوے فلانا نہ آوے جی آوے تو منڈا کھڑکا کے آوے بولتے صحیح دا ادھروں یہ لکھی بیٹھا ہے ادھروں پوری دنیا دے کنجر گھر وچ واڑی بیٹھا چھیدا ہی پیڑا ہے بولو تو صحیح نہ جا کدھر ٹر گئی اس قوم دی اکھاں ادھر جا جاوے یا ویکھ بیٹھے تے تی دے جذبات اے بن جانے تے لکھاں گھر وچ چھڈ کے ٹر جاندے تے کئیاں نو آپ ٹور آوندے توجہ نہیں فرمائی جے صبح صبح رکشا آیا ٹی مولوی جی تہاڈی بیٹی تیار ہے لے جا رکشا گیا پیچھے ویگن آ گئی وین ٹی پیر جی تہاڈی بھی تیار ہے جی ساڈی بھی تیار ہے لے جا
وہ لے گیا پچھوں وین آ گئی وڈی کوسٹر جنوں آدھے نے ایکسپائر کالج دی پنجاب آف گروپ پاکستان بول تو صحیح نہ یار وہ ایکسپائر کالج سمجھتے جی ایکسپائر کالج کا مطلب ہوتا ہے کہ جتنے دھیاں مسلمانوں دی ایکسپائر ہو جاتی ہیں نہ پیو دے قابل نہ بھراواں دے نہ خامن دے بول تو صحیح نہ وہ کالج آ گئی بس چودھری جی تہاڈی بھی پیار جی ساڈی بھی پیار لے جا ہن جتھے جاندیاں نے کبڈیاں کھیڈن ہاکیاں کھیڈن کرکٹاں کھیڈن لانگ جمپ لاؤن چوٹی ریساں لاؤن بوری ریس لاؤن توجہ نہیں فرمائی نے وہ جو کچھ کرتے ہیں میرے تو بعد تسی جانتے جی کالجاں یونیورسٹیاں دا حال میرے تو بعد تسی جانتے جی بازاراں دا حال میرے تو بعد تسی جانتے جی دکاناں تو کپڑے لین جانتے دکاندار کنجر ہاں جی یہ چھیتا پھردا چوڑی گھر گھر بیٹھا فلم تے بیٹھا نر تے بیٹھا تاج تے بیٹھا رن کپڑا خریدن گئی وہ کنجر تھان چوک کے انج ماردا ہوندے بوتھے تے ایتھوں لکدا لکدا تے جدوں ایتھے پہنچدا ہے آندا کہ سنا ٹھیک لگے گا میچ ٹھیک کرے گا تھی ساڈی بہن مسلمان دی بیوی ہاں جی گئی ہے اوتھے جناب دی لکھاں کمینیاں تے لچیاں نوں ویکھ کے آوے تے پھر قوم اے بھی اگوں آکھے کہ مولوی دی گھر وچ امن نہیں سکون نہیں بڈھی آکھے نہیں لگدی تھی آکھے نہیں لگدی ہر پاسے ہر بندے دا وکھرا وکھرا منہ کی کریے چلیا ایک ویکھو تے وس جاندی ہے جدوں لکھاں رکھدیاں تے پھر وس دی ساڈا میاں صاحب فرمایا رجیداں کو بول سبحان اللہ تو 13ویں صدی دا اے دور پھرا اٹھ گئی جہان تو او میری میاں تھی مپیا بندہ مرد ہو گیا ویر میاں گلی رن دے پتری دلیر پر وہ گلا سملی بچ کر رہی میاں وارث سو دار نگدڑا دے پاک لنگ دے شیر میاں حق فرید یا فرید حق فرید کڑی موٹر وے تے پٹھانا دے چلان کٹے ابا مسید حق فرید یا فرید بہت صحیح ساڈیاں نمازاں بڑیاں چوتھی بڑیاں ذوق والیاں نے رب بھی راضی تے ابلیس بھی راضی بولو تو صحیح نہیں یار ساڈیاں تسبیحاں نے لا الہ لگے دالیاں لا الہ الا اللہ والیاں تسبیح بابے فرید ورگے کر گئے میاں شیر ربانی ورگے کر گئے اور رحمت علی شکانگ والے کر گئے بول تو صحیح نہ اللہ سبحان اللہ خیر یہ گل سیاح بندیاں واسطے سی میاں صاحب دے غلاماں واسطے سی روشن خیالاں واسطے نہیں روشن خیال بندے سیکولر بندے تبیشتہ عیاش بندے وہ کدی بکریاں نوں واڑیاں وچ پسند نہیں کر لے تینوں بغیر بکری واڑے چ بگیاڑ نوں کھان نوں نہ لبے تے بگیاڑا پیا پیا کھڑا ظالما اجڑیا چروایا شرم کر بکریاں نوں حقوق دے بولو تو صحیح نہ کیوں مولانا صاحب بگیاڑ پسند کرے گا بکری نوں واڑے چ تے اللہ رسول نے وکرنا فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی لا یضربن بارجلهن ليعلم ما يخفين من زینتهن تے اللہ رسول نے جڑے آندے نے گھر رہو گھر ہی رہنے باہر نہیں نکلنا او مسلمان دیو بیبیو زمین تے پیر بھی زور دے نہیں مارنا کدھر تواڈے چھپے زیورات دی آواز غیر مرد نہ سن لین رب آندا زمین تے گھر وچ زور دی پیر نہ مار تے پروفیسر آندا کبڈی بھی کھیڈے تے کھیڈ سکدی بول تے صحیح نا یہ ہاکی بھی کھیڈے تے کھیڈ سکدی کرکٹ کھیڈے تے کھیڈ سکدی پوری دنیا دے کیمرے لگے ہون تے مسلے دی تھی چھکا مارے تے جگ ویکھے تیندا گاٹا تے ہن اچھی ہوے بول تے صحیح نا ہاں میاں محمد بخش بولے نے تے تہاڈا ذوق میں تے سنا دینا ہاں تہاڈا ذوق تے میں دیکھ رہا کوئی سینسٹیو بیٹھا تے چل بندے نے جو سوچی پائے نے تے نہیں فرمایا چلو اللہ تعالی سوچی پے
گے تو کبھی واپس آ جاؤ گے. ذرا کھڑ کے دل کے نہ بولو. میاں محمد بھائی عزتاں وچ کے او دھیاں وچ کے ایسا کر دے او عزتاں وچ کے برگر کھا دے او کیسی الہوری ہوئی او کنجر ذات او نبی او غیرت جناب کنجر ذات او نبی او غیرت جناب. اللہ دے ولی سنبے ماردے رہنے سنبے ماردے رہنے. ایک ہندے سن لوگ اشاریاں تو سمجھ جاندے سن تے ہاتھی نو چنگا جو سنبا وجے تو پھر انہوں پتہ لگتا کچھ ہے لگی بولتے صحیح ہو. اسی بنے بھائی ہاتھی اللہ دے ولی سنبے ماردے رہنے تاکہ جاگے تے جنت لگ. بولتے صحیح ہو مسلمانہ. ادھر دیکھ تیری گل الحمدللہ سمجھ آ گئی ہونی کہ نا چیز کی سمجھانا چاہتا ہے. آواز دے مطابق ہن پیر دی سنا دیا. پیر کنج دا ہونا چاہیے. پیر دا معیار گورا ٹماٹر ورگا رنگ نہیں جندا ٹماٹر ورگا رنگ ہوئے بوس کی چار کی دو گھوڑا پائی ہوئے وڈی پراڈو ہوئے کھچ کے لاوے کوئی تے تھک کے باوے کوئی. توجہ نہیں فرمائی. اینک والا جن پیر نہیں ہوندا جو کٹے تے نگاہ پوے تے کٹا گیا بول تے صحیح. کڑی تے نگاہ پوے تے مریض دی کڑی گیا ککڑ تے نگاہ پوے تے ککڑ گیا تے جے کسے ویلے موت پیر آوے مریض دی تے نگاہ پوے تے مریض نہیں گیا. توجہ نہیں فرمائی. یہ معیار ہے اج دے مرید دا پیر لبن دا. بابا باو فرماؤں ہے میں نے 30 سال اگے نے کامل مرشد لب دیا. او سیاڑے آگلے پانی پیو پون کے تے مرشد لب چون کے. ہاں جی دور او سی جب مکر والی بیٹھے سن. باو فرماؤں نے میں نے کنے سال لگے نے فرونا کل معیار سی شریعت مصطفیٰ. بولتے صحیح نہ تیرے سارے کل معیار میں 10 بیٹھا بورا رنگ تاکہ کھوٹے چ بیٹھا پیر پھبے تو لگے نا 20,000 دی ایک ٹیل لائی تے پیر کالا بیٹھا تے کھوٹے دا بھی سوال نہیں نہ ہوگا. بولتے صحیح نہ ہوگا. تھانے دربارے بھی پیر دی چل دی ہوئے مرید کسی ویلے شراب چ پھڑیا جائے تے پیر تے فون کرن تے گسا نہیں پھس جائے گا یہ اپنا لاڈلا مرید جاندی کر. ہاں جی تے پیر دے فون تے مرید چھڈ دے. انج دا پیر اس جہان دی پسند آ. جے چٹے پیر ہوندے تے بلال نو کی آکھے گا. جے سونے پیر ہوندے تے ویسے کرنی نو کی آکھے گا. جے عاشقاں دا تاج بادشاہ آپ دی نشانی سی ہر ویلے آپ دے سر سے کٹا ہی رہندا سی. کسے آکھنا او ویس سونیا تسی روڑیاں تو جڑے لوگ کھجوراں قابل نہیں سن کھان تے سٹ دیندے سن بازاراں چ تے تسی چک چک کے اوہی تو کے کھا لیندے جی. آپ فرماندے سن ساڈے کول کام چوکھا ہے تے وقت تھوڑا ہے. دنیا وچ او ملوث ہوئے جن نے ایتھے رہنا ہے. اسی اج گئے کل گئے اسے یار دا کام کر کے جانا ہے. ہن اسی کو ویلے تھوڑے ہو. بولو تو صحیح ہو پراؤ. انج دے پیر ہون تے پھر آپے تقدیراں بدل جاندیاں نے. تے جے پیر انج دے ہون ایتھے گجرات وچ ایک پیر ہوندا نا ہے قسم خدا دی میں پرا منہ کر کے تاں کیتا تاکہ تھلے کوئی نہ سن لے. بول تو صحیح چلو داؤ بلا. انج دے پیر ہون تے پھر سونیا تقدیراں انج ہی بدلیندیاں نے. او سیاںیاں نے سپ نو سپ لڑے تے وس کینو چڑھے. دنیا وی پیر تے دنیا لین جاندی. اگوں پیر بھی کیمپ پیسے واسطے لائی بیٹھا وہ مریض نذرانہ دے تے ممی کو 2021 دی ٹوڑی نویں لے لواں. توجہ نہیں فرمائی نے. تو بھائیا جد انج دے پیر ہون کے کدی جگ دیاں تقدیراں بدل سکدیاں. میری شاطا در گورا دا مرشد پیر سے لجپال اے جٹ میرے علی سید پر سید سمجھدے سن شاہد ہے رب شاہد ہے رسول جے جٹ دے بوے تلاب جاوے تے بسم اللہ. ادھر اج دا سید کون میں سریا پا کے سمجھی بیٹھا میں سید من وچ میرا کوئی اپنا ہی کمال ہے. او نہ ہو سکدا تیرا کوئی اپنا کمال نہیں. اے اللہ دا فضل نہیں. محمد دا صدقہ جے سید دے گھر جا بیٹھا او تیرے تے دورا تہرا شکر فرمو. ادھر
تا کر کے میرے علی شاہ کا ادھر گوڑا سوال میں سمجھے سے آپ فرمانے اس صورت میں جانا کھا او جانا کھا کہ جانے جہاں آکھا سچی آکھا رات دی شان آکھا جس شان تو شان سب بڑھیا پیر سے اللہ جپال دا مرشد خواجہ سلیمان پارسی خواجہ سلیمان پارسی لجپال دا مرشد خواجہ قبلہ عالم نور محمد مہاروی چشتیاں دا تاج بادشاہ خواجہ قبلہ عالم نور محمد مہاروی لجپال دا مرشد خواجہ فخر الدین دہلوی ہندوستان والے ادھر ویکھو میں دی گل کرن لگا وا کہ پیر کنج دا ہونا چاہیے سنا لیا آپ جوانی وچ اللہ دی معرفت سینہ چھا گئی سینہ نور توجہ جب اللہ نال لگ گئی یہ عقیدہ بنیا اٹھ فوٹ لیا چل اٹھ چلی اجتھی سارے اللہ نہ کوئی ساتھی بخانے کو نہ کوئی سانو ادھر اللہ عقل دینے تھی عمل دینے تھی علم دینے ساڑیاں کتابات لکھو ولایت چھپانا فرمو نبوت ظاہر کرنا فرمو ولایت چھپانا فرمو آج دا پیران دا میں غوث دا پتر بیٹھا میں فلانے دا پتر بیٹھا میں آیت حل میں جناب دیا میری کرامت میں انج کر دیا میں پھوک مارے پہ ہر سے سار دے والا او جھلنا تفلیک سجان کندہ مرشد نہیں ملنا اللہ والا نہیں ملنا تو اللہ نال پیار پہن گئی مخلوق نال ٹوٹ جاندی ادھر معمولی جیسے سپاہی بھرتی ہو گئے مسلمانوں بھی فوج میں معمولی جیسے سپاہی بھرتی ہو گئے خواجہ فخر الدین دہلوی ہندوستان چھوٹو دلی میں چھوٹو لاہور لشکر اسلام دا عجلت ندر راوی تھلے لکھے نے پرلے کنارے مجلوب بیٹھا سی مجلوب بولنا نہیں سی کبھی بھی بولنا نہیں سی جب فوج کی دیکھیے فقیر بول پیا مجلوب بول پیا لوگو اس فوج نو عام نہ سمجھا جے اس فوج وچ او سلانا پھر اللہ دا کتب ولی پیا ہوندا جے اینو عام نہ سمجھا جے خواجہ فخر الدین دہلوی دا جدوں پردہ کھل گیا آپ سرکار اوتھوں فوج چھڈ کے واپس دلی ٹر گئے اپنے باپ دادا دی مسجد سنبھالی دلی دی جامع مسجد دے اندر جمعہ پڑھاندے سن جگ فیصلے ہونا جمعہ پڑھنا کئی مسلمان ہو جانا سکھاں ہندو مسلمان ہو جانا برادری حاسد ہوتی ہے برادری سیاد دی اس پارٹی دی توجہ ہے نہیں انہیں ایک بڈی پیار کی تھی کہنے لگے پیسے لے اپنے تے اس بابے نو جمعہ پڑھاندیا ذلیل کرائی تاکہ ان دی ٹکڑ عزت رہ جاوے جگ وچ رسوا ہو جاوے پر انہاں شان پتہ نہیں سی او فروس بن کر جس کی حفاظت ہوا کرے وہ شرما کیا بجے جسے روشن جمعہ دینا آیا عورت پیسے لے بابا جی فخر الدین دہلوی سرکار جمعہ پڑھا رہے سے بی بی مجمع چیز یہاں فقیر دے کول آ گئی ہے ممبر مصطفیٰ دے کول آ گئی خواجہ فخر الدین دہلوی سرکار دے کول آ کے آخری ہے او فقیر او لوگاں نوں تے ہدایتاں کرنا ہے تو میرے نال دھوکھا کر آئے لوگوں نے ہدایتاں سناؤنا میرے نال دھوکھا کر آئے فرمایا کی آخر میرے رات بستر پہ آیا سے میرے رات بستر پہ آیا سے وہ جاندے ہاں کھوٹا سکا دے آئے ایک ہی دھوکھا کر آئے جب اس عورت کی کلام سنیا مجمع چ چیخ و پکار شروع ہو گئی وہ جڑے مسلمان پریشان ہو گئے سارا مجمع ہکا بکا رہ گیا ہے کہ بی بی کی بھی آخری ہے بابے کی بھی الوان راندی اگر رات آسا جاندے کھوٹا سکا دے آیا ہے فقیر دے چہرے پہ ماسا بھی ترولی نہیں آئی
تو میں ایسا قسم چکیاں شروع کر دینی سا اللہ کی قسم میں تھی جان دے میں بکواس نہیں کرتی تو جھوٹ پہ بول نہ فقیر سمجھا کہ یار اج ذلیل کراؤ تے سانو عزت لین دا فائدہ ہی نہیں جیب چاہت ماریا فرمایا بی بی کیا ہے رات کھوٹا سکہ دے آیا سا ہاں کھوٹا ہی دے آیا سا فرمایا غلطی ہو گئی جیب چاہت ماریا کھرا سکہ کٹ کے فرمایا نہیں بی بی اللہ کھرا لے جہاں جو کھرا سکہ تلی پہ آیا بی بی چیخ مار کے آخری ہے اور فقیرہ کمینے نے انہیں پیسے دے کے بھیجا سی تیری عزت ذلیل کرانے واسطے میں من گئی ہوں بھیجن والے کمینے سی اس بندے دا اللہ کی توحید تے یقین رکھن والا ہو نیکی بدی دی پرواہ نہ ہوے سمجھ نہیں لگی نیکی بدی دی گل کر گیا عزت بےزتی دی پرواہ نہ ہوے ملامت دی پرواہ نہ ہوے ہمیشہ اپنے رب نال مخلص ہو کے لگا رہ جاوے اے نہیں مریداں تے جاوے تے چھوٹا چھوٹا لقمہ کھاوے تے تسبیحاں دے گٹکار ہی پھیردا رہ جاوے تاکہ پتہ لگے پیر پہنچیا توجہ نہیں فرمائی نے ویکھے کلے ہون تے دو ہتھی لگ دے نے بول تے صحیح کلے ہون تے 5 وقت دی نماز نہیں پڑھدے تے مریداں کول تے مجمع وچ ہون تے مسمسیاں شکلاں بنا کے تے پھر بولدے بھی میٹھا میٹھا نے توجہ نہیں فرمائی نے نا تنہائی دا بگیاڑ تے محفل دا پاک پیر نہیں ہوندا او پیر اسی ہوے جو تنہائی وچ بھی رب تے ڈردے ہون تے دنیا تک تے سامنے بھی اپنے رب تے ہی ڈردے ہون بول تے صحیح اللہ سبحان اللہ لب کے لے آئیں دا کو پیر دن دیوا بال تینوں پیر آج اسمبلیاں چ لبن گیا اگے مسیطے لب دے سن بولتے صحیح ذرا اگے تہجد والے ہوندے سن ہن 10 بجے اکھ نہیں کھولدی بابے ری رات انگلینڈ گئے سن تے سونی آئے نے ستے پہنے بولتے صحیح نہ کوئی پی ٹی آئی نال کوئی گنجیاں نال کوئی پوٹی آئی نال کوئی ایل پی نال کوئی فلانی نال کوئی فلانی نال کوئی فلانی نال ہے او پیرو اتنے گنجا بیٹھا ہے تھلے پیر بیٹھا ہے اتنے خسرا بیٹھا ہے توجہ نہیں فرمائی تھلے پیر بیٹھا ہے ہن تو دس کدی تواڈے بوہے تے جگ جھکدا سی تانوں پیر سمجھیا یا گنجے نوں پیراں دا پیر سمجھیا جندے بوہے تے تو جھکیا کھڑا بول تے صحیح سید پینے بن گئے پینے سانوں بھی ووٹ پائی او ظالم تو تے سردار سے تو پینا نہیں ہے تو سردار ہے سرداراں دا کم جگ دے بوہے تے جانا نہیں بندا جگ دا کم بندا فقیراں دے بوہے تے ٹکو دے تے سب تواڈے بوہے تے ٹکدے سن تے تسی کہاں نہیں سجے پاؤندے اج ترلے کر دے جی پر تہاڈی پسند تے انجی ہے نا بول تے صحیح میں تے صرف کھول لیا منی نہ منی تیری موت بول دے کر کے در کے نال آخری گل علماء حق دی سنا دو جنہاں کے بولو امام وہ ہوتے ہیں کلندر اقبال سے پوچھا کس نے کہ حضور امام کیسا ہونا چاہیے امام گور سور نہ ویکھیا کر رنگ شنگ نہ ویکھیا کر خالی سند نہ ویکھیا کر حکیم جیلی سنتا بنا کے بیٹھے نے کئی تیرے میڈیکل سٹور والے جلد جیلی سنتا بنا کے میڈیکل سٹور کھولی بیٹھے نے توجہ نہیں فرمائی نہیں سنتا سنتا نہیں عقیدہ ویکھیا کر پھر کسی کامل فقیر دی بارگاہ دا کتا بھی ہوئے تو یہ بھی پھر سمجھی جے کسی فقیر دی بارگاہ دا غلام نہ ہوئے سمجھی تیر قادری بنے گا بولتے صحیح طارق جمیل بن سی محمد علی انجینئر بن سی جیندیاں کے بول سر دوکنا سبحان اللہ جی ذاکر نائی بنے گا کدی بابے فرید دا غلام نہیں بن سکتا پریا ہوندا جانی ہے جندا توڑ چڑے تے توڑ انہاں دے چڑھ دے جڑے فقیراں دے بوہے تے بیندے نے ساڈا پیر باہو بولیا تے تیرا ذوق کرو سناؤ فرمایا تسبیح فری یارا دو نا کی لے نہیں تسبیح پھڑ کے علم پڑھیا یارا ادب نہ سکھیا کی لے نہیں پڑھ کے
یارا رب نہ ملیا کی لے نہیں چلیا بڑھ کے جاگ بنا جمیل میں پاہو بھوے لال کڑ کر کے عشق مصطفیٰ دی چھٹ سمجھو نہیں فرمائے جب عشق مصطفیٰ والا قطرہ عمل وچ نہ ہو کدی اللہ دی بارگاہ جو عمل مقبول ہوندے آئے ادھر ویکھیو میرے اپنا علماء دی ذمہ داری تے تنوں میں دسی جب تک علماء میر علی شاہ تاجدار گولڑا جیسے سن جب تک علماء اعلی حضرت فاضل بریلوی جیسے سن شیخ عبدالحق محدث دہلوی جیسے سن ہاں جی یہ ممبر مصطفیٰ نہ چکیا ہے تے نہ کدی وکیا ہے سمجھو تے پھر نہیں وقت دے جزیدہ نال ہوئے بولتے صحیح نہ یار جی میرے سامنے قرآن ہے جھوٹ بولنے والا بے ایمان میرے ہاتھ وچ اب پچھلے دنوں وزیر آباد کتے وزیر آباد اسی کٹھے ہوئے فرانس دے سفیر تے ساڈا معاملہ بن گیا تے حالات انج کشیدہ ہو گئے تو انہوں پتہ ادھر بھی مر گئے پولیس والے بھی مر گئے بڑی پریشانی بن گئی تے یورپی یونین نے آکھیا بھی اگر پاکستانیوں اگر تسی ساڈے سفیر نو کڈیا اسی کی کریں گے حالانکہ صرف پینشن کیوں آندے نے دائر کرنی سی اسمبلی وچ ساڈی ریٹ ساڈی درخواست ہے کہ فرانس دا سفیر ساڈے ملک وچ نہیں ہونا چاہیے تے جے اسمبلی دے چوکھے کہہ دیندے بھی نہیں ہونا چاہیے تے پھر نہیں سی رہنا جے نہ کہندے تے پھر رہ جانا سی جویں مرزئی اسمبلی کافر قرار دے تے کافر نے جے نہ دے تے مومن نہیں بولتے صحیح نہ جی اسمبلی ایسا ٹکسال ہے جتھے کفر تے اسلام دا ٹھپا لگ جائے قبول ہے کردا جڑا بے ایمان ہوندا بولے اللہ سبحان اللہ ساڈے کول ایک ٹکسال ہے اللہ دا قرآن تے محمد دے شریعت دے لوگ رضاق نال خیر میں اپنی اکھاں نال تقریر کر کے آ رہا سا میں غالباً ادھروں ملتان شریف یا لیے دے علاقے چوں واپسی اسی ہوٹل تے ٹھہرے چاہ پین دا ارادہ بڑا نیند آن ڈی سی گڈی چلاوندے میں کھلو گیا میں درویشاں نوں آکھیا یار چائے پی لی تو طبیعت تھوڑی تازہ ہو جائے گی میں اپنی اکھاں نال تے کناں نال سنیا میں قرآن دی قسم میرے سامنے ساڈا کراچی چ مفتی آیا جڑے 95 دے سن توجہ نہیں فرمائی نے حکومت دا تے ساڈا مولویاں دا ٹیبل ٹاک ہوئی اوتھے گفتگو ہوئی تے فیصلہ ہوا فیصلہ اے ہویا کہ نہ پی ٹی آئی کی فتح نہ ٹی ایل پی کی فتح پاکستان کی فتح یہ الفاظ سن مفتی منیب الرحمان رحمت اللہ تعالی علیہ انہاں دے فرمانے علی شان سن نہ ٹی ایل پی دی فتح نہ پی ٹی آئی دی فتح پاکستان دی فتح کی مطلب انہاں کے حالات بہت خراب نے جی انگریزاں ساڈے نال لئی بگاڑ آئی ایم ایف قرضے دتے بند کر دتے یہ حکومتاں ماسٹر تو لے کے اتلے کرنل تک تنخواہ امریکہ دیندا ہے توجہ نہیں فرمائی اگر اے انہاں راو روک لے تو ساڈا پاکستان نہیں چل سکے گا لہذا مولویو ہوش دے ناخن لگو آپا نہیں بگاڑ سکتے یورپی یونین نال انہاں نوں اپنے چوڑے دی انج قدرے کہ پوری دنیا میں کافر اکٹھے ہوئے تو کہن لگے پاکستانیوں مسلمانوں اگر کسا سفیر نوں کڈن دی کوشش کیتی اساں سفارتی تعلقات کٹ لیں گے اسی آکھیا ہاں حالات بہت خراب نے تسی حضور نوں چھڈ دے پر او چوڑے نوں چھڈ سکدے ٹٹاں ٹٹاں کرنی سوکھی بولو تو صحیح حقائق نو سمجھ کے بیان کرنا یہ بہت بڑا کام ہے جی اللہ عقل چاہ دے بول تو صحیح نظر آتا اپنا سبحان اللہ ان سچی بول انج دے علماء اگر ساڈے اس نظام وچ رہن گے کدی دین دا بھلا ہو سکدا
آخری گل جنہیں وعدہ کیتا ہے اعلی حضرت فاضل بریلوی دی بھی سنانا جی دیاں کو بول سبحان اللہ ادھر دیکھو سونا وہ لنگر لین چلے نے پریشانی نہیں لینی ذرا کھڑ کے نہ بولو سبحان اللہ اعلی حضرت فاضل بریلوی دی بارگاہ دے اندر نان پارا ریاست دا نواب آیا کہنے لگا اے احمد رضا تو شاعر بڑا سونا ہے بڑی سونی شاعری کرنے میری منقبت میں اس نے بدلے تیرے مدرسے کا خرچہ بھی چھوڑوں گا تیرا مدرسہ بھی وسیع کر دے گا میرے اعلیٰ حضرت نے جو اس نان پارا ریاست نواب کی گل سنی میرے اعلیٰ حضرت فرمانے میں او کی پرانا تعریف تیری کرا منقبت تیری لکھا کہ تم نے پیسہ دے میرا مدرسہ ودا کرے فرمایا اللہ حضرت اس دن جمی ہی نہیں آپ میرا شعر لکھے ہوں دے وقت میں شعر لکھے سنا لیا کرو مت رضا میری بلا میں گدا ہوں اپنے کریم کا میں گدا ہوں اپنے کریم کا میرا فرمایا میں اللہ دی پناہ منگا کہ حضور تو علاوہ میں کسی اور دی تعریف کرا فرمایا احمد رضا دا دین روٹی دا ٹکڑا نہیں اتفاق نال او ریاست دا نام ہی نان پارا سی تے شیر انج لیا فرمایا احمد رضا دا دین نہیں کہ جڑا پیسہ بخاوے مولوی صاحب گھوم کے تے پیر صاحب گھوم کے تے اس پارٹی چ آ جاوے کہ 5 کروڑ ادھروں لبے گا جے انہاں نال رل جاواں تے بول تے صحیح فرمایا احمد رضا دا ایمان دین روٹی دا ٹکڑا انج دے علماء ہوندے نے علامہ اقبال سے پوچھا گیا حضور مولوی کنج دا ہونا چاہیے آپ فرماندے نے تو نے پوچھی امامت کی حقیقت مجھ سے حق تجھے میری طرح صاحب اسرار کرے حق تجھے میری طرح صاحب اسرار کرے شیر اگلا کیویں میرے ذہن چ نکل گیا جیندے ہوں کہ بولو درود شریف پڑھ لو اے بابا اگے ہویا تو تہاڈی توجہ میری بھی ہٹ گئی تے تہاڈی بھی ہٹ گئی جیندے ہوں کہ بولو تو نے پوچھی ہے امامت کی حقیقت مجھ سے حق تجھے میری صاحب اسرار کرے ہے وہی تیرے زمانے کا امام پر حقیق جو تجھے حاضر موجود سے بیزار کرے دیکھے موت کے آئینے میں دیکھ کر تجھے رخصت زندگی اور بھی تیرے لیے دشوار کرے آکھے او غلام رسولہ علم و دین کو پھانسی لینی ہو تو یار تک پہنچنا ہی یہ نہیں بھی رب جانے تے حسین جانے تو پون دانے یہ چور راہ کڈنے تے قوم نو کھلا دینیاں بکرا دے تے جنت جا میلاد منا تے جنت جا مسیح تے روپیہ پا تے جنت جا پاویں سود دا ہوے پاویں عزت دی کمائی دا ہوے جیڑا مرضی ہوے مولویاں دا اللہ دے رزق دی برکت ہی پائی جا بول تے صحیح نہ انج دیاں چھوٹاں دے کے جنت سرگودے والی لبدی ہے خدا لی لبدی جو خدا لی جنت لینی ہے تے قرآن نو تن تے سجانا پینا من وچ رکھنا پینا محمد دی غلامی دا عشق دا
تیرے تن چ بھی ہوے، تیرے من وچ بھی ہوے، تیرے گھر وچ بھی ہوے، تیری دکان تے بھی ہوے، تیرے پتر دی شادی چ بھی پتہ لگے کہ حضور دا غلام ہے۔ بول تو صحیح نا، یہ نہیں کہ منڈا آکھے اس ویلے اماں سیرا نہیں بننا جب تک میں تینوں نہیں نچاؤنا، مہندی تھان سائی دی جنچے منڈے دی لاڑے دی ماں، مہندی تھان سائی دی جنچے منڈا لاڑے دی بہن، دادیاں نانیاں کھانگڑا آنگڑا گوانڈڑا نچا کے یہ کنجر سیرے بننے توجہ نہیں فرمائی ہے جنہوں بٹا نہ جام لیں کہ سیر بڑے مجھے کم آ جاتا وہ چلو رب تیاں بچن نچاون واسطے نہیں خطوں میں جنت اللہ ٹوپی والا برقع دامن واسطے دیا نے۔ بول تو صحیح نہیں یار، یزید غیرہ دیا نے چاہے تو یزید اسا اپنیاں نے چاہیے تو حسینی یزید کو منافقت پڑی سی ساڑھے آئی توجہ نہیں فرمائی سارا سال یزید تو بھی پیڑے کم ساڑھے نے، لیکن ابھی محرم چڑھے تو سبیل تو دلا لئی پانی دلا لئی حسین دے کام سے دوان سوچا بگائے بھیا کے وقت یزید کی دور ہے تو بھیا کے وقت حسین کی دور ہے۔ خدا کا نائی مولا علی فرمایا ہون گیا قبرہ تے لگن گیا خبرہ، قوم ستی بھی ہے جدو مرے گی جانگے گی، لگ سور نہیں جانی مالک یوم الدین دا دن دا مالک وہی ہے جن دی ظاہری بادشاہ بھی اس رب کی ہونی ہے تو باطنی بادشاہی بھی اپنے اتنے پھر ہر شے کھل جاوے گی تو میں عرض کرانگا آج لے ان کی پناہ، آج مدد مانگ ان سے، کل کو نہ مانیں گے قیامت میں اگر مان گیا قسم خدا دی کر کیا نا جیڑی قوم عورتانو محفوظ کر لوے سمجھی انہیں ہر شئی اپنی محفوظ کر لئی۔ سنے نبی فرمایا لا دین علم اللہ غیرت لہو، فرمایا جن دے غیرت نہیں ہوتا دین ہی نہیں۔ چلے تینوں کی پتا ہوئے یورپ نے تو قرآن نہیں چھڑایا، تو حدیثاں نہیں چھڑائیاں، تیری مسیحتاں نہیں ٹھائیاں، تو نمازہ پڑھ امریکہ بنا کے مسجد دینا، برطانیہ بنا کے دینا، عمرہ پاکستان جو ٹکٹ لے کے مدینے آ جا، پاک امریکہ جو ٹکٹ لے کے مدینے آ جا، میں نہیں روکتا، بولو تو صحیح۔ اتھے تینوں مولوی ہزارہ لپن گے امریکہ برطانیہ ہزارہ لپن گے، تبلیغاں کر امریکہ جا، بلکہ فلسطین ورگے اپنا اسرائیل ورگے ملکاں وچ تیرے مولویاں نو تبلیغاں دی اجازت ہے۔ وہ آندا انہاں تو میں نہیں روکدا، میں تہاڈی تار کٹنی ہے کرنٹ والی، توجہ نہیں فرمائی 2 کروڑ دا ساؤنڈ ہوے تے بتی نہ ہوے تے کسے کھاتے دا ہے 5 کروڑ دی پر گڈی لے لا پراڈو تے جے پٹرول دا جس وجہ نال اگ بل گئی او نہ ہوے تے فائدہ کروڑ دا مسلمان ہوے تے کروڑ مسلمان ہوے، غیرت نہ ہوے تے سمجھی ٹھنڈا ہے تے ٹھنڈیاں تو کافراں نو خوف بولتے صحیح۔ انہیں آکھا تلواراں انہاں دی اندر ادو ہونیاں نے جدوں رنا باہر آ گئی، شانہ بشانہ ہر پاسے رلے بگیاڑاں جلوس کڈے، عورتاں نو حقوق دینے نے، اگو بکریاں بھی اسلام آباد نکل کے آندیاں، ابا تم بھی سن لا ساڈا جسم ساڈی مرضی، خامد تم بھی سن لا ساڈا جسم ساڈی مرضی، عمران خان تم بھی سن لا ساڈا جسم ساڈی مرضی۔ اور مزے دی گل ہے سچی بولو ہے جہے ساڈی انتظامی ہے انہاں نو چیلنج کر دیا رہی ہیں کہ ساڈا جسم تے جنہاں کو رنا قابو نہ ہون کدی کافراں نال لڑ سکدے، بول تے صحیح نہ ہاں جی۔ وہ بکریاں بھی جلوس کڈے، بگیاڑاں بھی جلوس کڈے، نکلو باہر اپنے حقوق لو تے آزادی پاؤ، کی تسی بسیاں ترقیاں تانوں کراں جی چادر چار دیواری جو مار مار کے ساڑی جاندے نے تو مولوی سن جڑے پروفیشنل مولوی انہوں نے پھر ٹی ویاں میں اینکر پرسنا انہوں تو پھر انٹرویو لے کہ مولانا اسلام عورتوں کو کیا حقوق دیتا ہے، وہ پھر بغیر تھی دی اینک لا کے نالے نیمہ نیمہ سے گا تو نالے اینک مصاحب کر کے شگفتہ اسلام عورتوں کو بہت حقوق دیتا ہے۔ یہ تو تنگ نظر مولویوں نے سے مقید کر کے رکھ دیا ہے، یہ کبڈیاں کھیڈنے، آکیاں کھیڈنے، کرکٹاں کھیڈنے، ججز بننے، وکیل نہ بننے، یہ جو مرضی بننے ایویں مولویاں نے ٹانٹا لائی تو یہ بہت حقوق ملتے ہیں۔ وہ بھی نامراد بگیاڑا نہ رل گئے تے پھاٹک کھول چھڈے، قسم خدا دی کر کے نا دوستا تینوں کسے نہیں بچاؤنا، آپ بچنا ہی۔ آخری شیر تے تقریر دا اختتام، آپ بچنا ہی۔ سونا جنگل اعلیٰ حضرت صاحب علیہ فرمایا سونا جنگل رات ہری او چھائی بدلی کالی ہے سونے والو جاگتے رہیو چوروں کی رچواری
پکے میل والے تانوں مبارک دینا انیاں غیرت دیاں گلاں سن لینا کوئی تہاڈا کمال نہیں میرے میاں صاحب تیرے گوانڈ بیٹھے نے سکولاں دا فیض جڑا نا اندے نال بندہ غیرت دی گلاں سندا نہیں بلکہ غیرت آنے تیرے وچوں لنگ جانا دوبارہ بڑی چونگا جو جو فرمائی نے انج دے بے وقوف ہوندے نے جان وچ بہن وادو بہن یہ جڑا سن لیا جی اللہ تعالیٰ تانوں عمل دی تو سانوں تہاڈے تو پہلا میں پلیت نوں کروڑ وار عمل دی توفیق دے اے فیض ہے میرے میاں شیر ربانی لاجپال دا آ جڑے بڈھے بزرگ سادے پرانے خیالات رکھنا اے تساں انہاں دی تربیت یا کوئی خاندانی اثر ہے جس دی وجہ نال جناب نے اے نہ چیز کو حق دا بیان سماعت فرمایا ہے اساں تے انجی کرنے ہوندے ہیں اللہ دے فضل نال کو سنے تے بسم اللہ نہ کو سنے تے ساڈے کول کو کھٹے مالٹے نہیں ہوندے جڑے وکنے نہیں حضور دا دین سچا سچا کو طلب تو محبت رکھے تے سنانے کدی گاٹے ایویں ہوئے بھی نہیں توجہ نہیں فرمائی جے دعا ہے اللہ جل شانہ دی بارگاہ چ دعا ہے جس مقصد واسطے اس محفل دا اہتمام ہویا ہے ایتھوں بھائی منور تے انہاں دے ساتھی گناہ لے کے جا رہے ہیں اتھے جا کے حضور تو بخشوا کے آؤ آہد لے کے آؤ کے سونے اج تو بعد تیری بارگاہ چ آ گئے سانو پاک کر دے آئندہ تو بعد اسی کبیرہ گناہاں دے نیڑے نہ جاواں گے یہی مقصد ہے حضور کی حاضری کا سیر کن پولی قوم ہے اتھے جا کے بھی آنے مولوی جا کوئی ایڈی ترقی ہوگی حضور دے بوئے تے جائیے ہاتھ آگے کریے ٹوٹی آپ پہ چل پیندی پیچھا کریے تے بند ہو جاندی ٹائلاں اتھے کمال لگیاں نے پتھر اتھے کمال لگے نے بلے بلے ٹھنڈیاں ماما پکھے بارش سٹ دے نے اتھے بھی جا کے ایسیاں دیاں تے ٹیلاں دیاں تے دنیا دے مال دیاں گلاں کرنیاں چلیا دنیا دے ٹیلاں تے اے سارے تماشے نہ ویکھن جایا کر حضور تو فیض لین جایا کر اتھوں دی تے ہوا عشق والیاں نوں قسم خدا دی مست کر چھڑ دی اللہ تعالیٰ کدی سانو لے جاوے ایمان دی حالت نال تے اتھوں دے فیض و برکات ختم شریف پڑھاں گے تے بھائی منور صاحب نو انشاءاللہ العزیز اسی ہار اس واسطے پانے نے کہ حضور دے غلام تے مہمان بن کے جا رہے نے تے اپنے گناہاں دی بخشش کروان واسطے جا رہے نے اللہ سانو عمل دی توفیق دے قاری صاحب